اللہ الرحمن الرحیم آباب زی وقار عزت مآب استاد معظم فخر سرگودہ جناب رائے حاجی محمد عیاد بٹی صاحب، سرمایہ ملک جناب میجر ملک فتح خان اوان صاحب، نور چشم ملک علی اکبر اوان نمبردار رئیس آف مردوال تشریف فرمائیں۔ میرے بہت ہی بہترین دوست جناب ملک محمود ٹمبا اوان صاحب اپنے گروپ دے نال تشریف فرمائیں۔ زیارت ہوئی ہے، بہت خوشی ہوئی ہے، اللہ تبارک و تعالیٰ انہوں سلامت رکھے، ساڑھے بڑے برینہ دوست ہیں۔ جناب ملک الطاف اوان صاحب رئیس آف ددڑ، ملک نزاکت کنوال صاحب، جناب ملک اختر حسرت صاحب وادی سون دی پہچان، جناب ملک تیر محمود اوان صاحب دی خوشی تے آئے ہوئے تمام معزز مہمانان گرامی، جناب چودھری رستم چایا صاحب، جناب طلال دار صاحب، جناب جانی سنارا صاحب لائیو ایک رہن، کبڈی دے چیمپئن پلیر بھائی جنہیں جانا جاؤ جڑے تشریف رکھو۔ ملک تیر اوان صاحب، دوستو خوشی چاہے کوئی غریب ہوئے یا امیر ہوئے، سب واسطے برابر ہوندی ہے۔ اے خوشیاں اللہ تعالیٰ ہر نو نصیب کرے۔ تیر محمود ساڑھے بہت بہترین دوست ہیں، شہر ہومنے دے نال نال انہاں دے نال تعلق بھی ساڑھا ہے، اگر مشاہرہ نہ ہوئے آتا بھی ایسا شادی تے آمنا ہے۔ اس واسطے اللہ تبارک و تعالیٰ انہوں خوشیاں نصیب کرے۔ میں اپنے استاد معظم رائے حاجی محمد عیاد بٹی صاحب دے کولو اجازت طلب کرساں، ملک امیر سلطان صاحب آفو چھالا، جناب نلی تو آئے ہوئے ساڑھے عادل صاحب تشریف فرمائیں، ملک ازر جابے تو رب دی ذات تو ڈرنا چاہیدہ ہے، مرن تو پہلا مرنا چاہیدہ ہے۔ بہت مہربانی بھائی، تھوڑی جے مہربانی ہے کرنی ہے، میرے نال تو سا طبیعت ملانے میں بالکل 4 منٹ حاضری دیونی ہے۔ جناب ٹمبا وان صاحب، رب دی ذات تو ڈرنا چاہیدہ ہے، مرن تو پہلا مرنا چاہیدہ ہے، پاک نبی دی سنت مطابق ہر کام راہی کرنا چاہیدہ ہے۔ جناب زوار دانش دانی بہت اچھا سٹیج چلایا، میں بھی ساری زندگی سٹیج سیکٹری کی تھی، بہت مزہ آیا۔ اللہ تعالیٰ تو انہوں اور بھی ترقی دے وے۔ رب دی ذات تو ڈرنا چاہیدہ ہے، مرن تو پہلا مرنا چاہیدہ ہے، پاک نبی دی سنت مطابق ہر کام راہی کرنا چاہیدہ ہے۔ اسیوں ہستی دے امتی ہاں جیندے کان کائنات بنائی گئی، جیندے واسطے سال 18 دی ملاقات دی رات بنائی گئی، تے جیندی امت دی راہی بخشش لئی اے شب رات بنائی گئی، ایڈے انتظام مکمل کر کے سونے دی ذات بنائی گئی۔ بہت مہربانی بھائی جان۔ بندے راٹھ ہمیشہ خون اپنے دا ہار جاتے اثر وکھیندیں، بندے راٹھ ہمیشہ خون اپنے دا ہر جاتے اثر وکھیندیں، لگے داغ نہ پیو دی پگڑی تے گال کر کے گھر چا لیندیں۔ یاز کیتا بھائی ہر حال دے وچ رائی آن دی خاطر نہ تن من تن سر فیندیں، کام ظرف تے نیچ ضمیر دے مالک جتے باندیں پیو پن ویندیں۔ بہت مہربانی۔
ہاتھ جدن بھی گڈیا ہے بندہ ویک کے گڈیا ہے بین پرکھے سنگت بنائی نہیں مہربانی ہاتھ جدن بھی گڈیا ہے بندہ ویک کے گڈیا ہے بین پرکھے سنگت بنائی نہیں بیلی راٹھ بنائے زندگی ویچ پاگ نیچا نال وٹائی نہیں بہت مہربانی آج کتاب آئی ساری زندگی مہربانی ملک امیر سلطان صاحب ساری زندگی ظرف ضمیر اپنے تو ایک غلطی ہے کروائی نہیں باویں لکھن دے گھاٹے رائی آ گئے تھوک سٹی ہوئی مڑ کے چائی نہیں بہت مہربانی ملک محمود ٹماوان صاحب ملک امیر سلطان صاحب دا حکم میں دوڑا مقرر بائی ہاتھ جدن بھی گڈیا ہے بہت مہربانی ملک اظہر صاحب ہاتھ جدن بھی گڈیا ہے بندہ ویک کے گڈیا ہے بین پرکھے سنگت بنائی نہیں بیلی راٹھ بنائے زندگی ویچ پاگ نیچا نال وٹائی نہیں آج کتاب ہے ساری زندگی ظرف ضمیر اپنے تو ایک غلطی ہے کروائی نہیں پاویں لکھن دے گھاٹے رائی آ گئے تھوک سٹی ہوئی مڑ کے جائی نہیں بہت مہربانی ملک صاحب ملک ٹماوان صاحب بھائی اللہ تخت دیتے پکھی واس دیاں ہیٹھو تخت دے پکھیاں پاٹ نہیں اللہ تخت دیتے پکھی واس دیاں ہیٹھو تخت دے پکھیاں پاٹ نہیں ہے ہک جائی رائی مخلوق خدا دی کوئی بشر کسے تو گھاٹ نہیں تج کتاب کچھ سوچ عروج دے نشیاں میں ہینی ریت لیتاڑ کے ساٹھ نہیں اور ہرے سیت تمانگ میں باخت دیاں پگا سر تے ران دیاں جاٹ نہیں اچھا جناب ملک آصف بندوال دی نظر دوڑا بھائی اللہ تخت دیتے پکھی واس دیاں ہیٹھو تخت دے پکھیاں پاٹ نہیں ہک جائی رائی مخلوق خدا دی کوئی بشر کسے تو گھاٹ نہیں تے کچھ سوچ عروج دے نشیاں ویچ ہینی ریت لتاڑ کے ساٹھ نہیں ہرے سیت تمانگ میں باخت دیاں پگاں سر تے ران دیاں جاٹ نہیں جی اچھا جناب میجر ملک فتح خان امان صاحب عزت افزائی دا بہت شکریہ ملک صاحب میرے استاد معظم دا حکم ہے اسی استاداں دے پرانتی اڑ دے پیاں میں حاجی محمد حیات بھٹی صاحب دا شاگرداں اور انشاءاللہ تعالی خوشبو ضرور آندی راسی ہار دوڑے دے وچ حاجی صاحب دا حکم ہے بھائی سانو ساڑھ تاں گھتے آئی پر اوکھی پچ سی تینو لذت بیگانیاں باں دے بہت مہربانی جناب ملک تجمل صاحب مہربانی جناب سانو ساڑھ تاں گھتے آئی پر اوکھی پچ سی تینو لذت بیگانیاں باں دے پور درد آواز سنین دی راسی تین رائی دیاں ٹھڈیاں ساں دے تے جی میں لوڑ مدعینو ہوندی دو چشم دید گوان دی انجے وانگ جناب نو قدم قدم تے پوندی راسی لوڑ آسان دے ملک محمود صاحب دل ہر بندے دا منہ زور ہوندا دل آکھیا بھائی اس بندے دے نال میں سانگا کڈنا میں آکھیا بھائی یار بندہ نہیں ٹھیک خراب ہو سے اس میری گال دل نہ منی سانگا اس گاڑ لیا جس ویلے بے وفائی ہوئی نا دل آن کے جھکیا تو میں دل نو آکھیا بھائی دل تو آنائے مندہ پتہ مینتا ہاں اس بندے دا الف تو یہ تھے بہت مہربان دلہ تو آنائے مندہ پتہ مینتا ہاں اس بندے دا الف تو یہ تین لجی کوئی نہیں رائی دا پیار ہوندہ ہے خالی بختان دے تکڑے تین دل نو آکھا بھئی تو اجن بھی کملائیں بندے کملے راندے چلو مان لیا پھٹ دی رے تین ہون بھوگ سزا اس غلطی دی زندہ جاگتے رانے جے تین
دل جس ویلے نا بسترے چھویا نا تے سکون کی تے تو میں آکھیا بھائی نہیں اتنا اٹھی باؤ سو نہیں نال میرے دلہ کٹ جگراتے رو کے اتنا اٹھی باؤ سو نہیں نال میرے دلہ کٹ جگراتے رو کے ادھی بھوگ سزا جیڑا ہاتھ گڈے آئی میں تھو آپ مہاریاں ہو کے جس کتاب آئی نمی گال نہیں جیمی گاٹے گھتے آئے اس پیار دا ہار پرو کے اس سے پتھر جلے ہن مجنو وانگو مڑرائی سر عام کھلو بہت مہربانی شریک نال گال کی تھی ٹمبا وان صاحب توجہ کرنی ہے بھائی انہوں آکھیا بھائی جیڑا رستم جایا شریک نو آکھیا بھائی جیڑا ساپ کٹ نہیں ایسے پیڑ ویچ کاٹ چاہ جیڑا کر نہیں کار بے شاکل ہے جناب بلال امان صاحب دی نظر دوڑا بھائی جیڑا ساپ کٹ نہیں ایسے پیڑ ویچ کاٹ چاہ جیڑا کر نہیں کار بے شاکل ہے چھوڑے کسر نکائی پورا ٹل لا کے آج پاد اپنا تو تاک لے چھوڑے کسر نکائی پورا ٹل لا کے آج پاد اپنا تو تاک لے تے ہووی وات بھی شک زد پال رکیبہ کڈ بے شک سارے شاک لے آج وات ملاقات ایرائی ساڑی جے ڈاک سکدہ ہے تا ڈاک لے ملک بلال اوان فخر منگوال حال سپین جناب ملک بلال اوان فخر منگوال حال سپین انہاں دی چودھری بلال میکن بھی چودھری بلال میکن صاحب جناب بلال اوان صاحب بھائی تیلی لا پردیس دے تختانو اسی ہے جے راج تو تھکے تیلی لا پردیس دے تختانو اسی ہے جے راج تو تھکے روزی رب دے ہاتھے نو پوج دے سانو انج پردیس دے تھکے تے آوے چین نہ رائی جتھے دے راتی پٹ سٹیے اے ہو جائے ٹکے کیوں کیڑے کام اوزار بندہ ایک دوئے دا مو 5 سال نہ تکے تے پردیسوں حسڑ کے رائی پردیسی جدہ وطن تے خون کریں دین پردیسوں حسڑ کے رائی پردیسی جدہ وطن تے خون کریں دین کسے ڈار تو لکھڑی کونج دے وانگوں گلاں کر دیا نیر سٹیں دین تے انہاں دو روندہ ویک کے نال دے وستے جدہ آن کے حوصلہ دین دین او تا وگ وین دین پچھے کہیں گھنٹے ہنجوں چولیاں نال پوچھیں دین پردیس دی خاک تے رائی پردیسی جے میں ڈنگ گزریں دین پوچھ نہیں جناب عامر منیر صاحب دی نظر دوڑا بھائی پردیس دی جناب عامر منیر صاحب دی نظر دوڑا بھائی پردیس دی خاک تے رائی پردیسی جے میں ڈنگ گزریں دین پوچھ نہیں کار یاد وطن دیاں بیلیاں نو جے میں نیر سٹیں دین پوچھ نہیں تے کیویں وستے ہاسے وطنہ تے صبح شام سوچیں دین پوچھ نہیں سجنہ تو نکھڑ کے دیس بیگانے جے میں عید کریں دین پوچھ نہیں ملک الطاف امان حال سپین جی جناب ملک الطاف امان حال سپین تو خود پردیس دا شاہ بن بیٹھا بارے ریت تے کچھ سوچے ہوئی نہیں اس نوی شاہی دیاں نشیاں ویچ کی تھا وعدہ یاد رہے ہوئی نہیں تے تینو خبر تا لازمی مل گئی ہو سی پتہ جان کے چان کے تے ہوئی نہیں تیرے رائی نو خلقت مار گتے سی ہاتھ آن کے ہن رکھی ہوئی نہیں چودھری بلال بیکن صاحب مربانی بھائی ملک بلال تیرے اندال میں جدن دا ہاتھ کٹے آئے غیران دے گھر کر لاٹے تیرے نال میں جدن دا ہاتھ کٹے آئے غیران دے گھر کر لاٹے نہیں ہزم پئی ہوندی سر گیا نو تیری میری سنگت دی گھاٹے آج کتاب ہے جی میں سمین سکون دا نہیں دین دی کسے بشر نو کاندی تراٹے انجے انہاں نو سمین نرائی دے سی ساڑے ہاتھ دی لگی ہوئی چاٹے اما سلطان ویلکم چودھری بلال میکن آل پیرس فراز سار مربانی
عباس سلطان میری جان لو یو میری جان ڈھلے حاجی صاحب ڈھلے جدن پچھاویں بختاں دے گھاٹ سجن تے دشمن لکھ ہو گئے ڈھلے جدن پچھاویں بختاں دے گھاٹ سجن تے دشمن لکھ ہو گئے دیوں ہرے ہوئے بیک کے جھٹ دے ویچ کول سجن شریک دی اکھ ہو گئے تے آئی غربت تاں مڑ گلیاں دے میری ذات تو وزنی ککھ ہو گئے مارے ساتھ جدہ ہو سڑ کے قسمت نو دکھ وقت ہو گئے سکھ وقت ہو گئے بہت میرے اکٹھیاں مشاعرے دیا ہاں لو یو ٹو تینو کتھو کتھو ڈوڈاں وسدیا وقتا تو ہائیں تاں سجن بھی سہے ہن میکن صاحب توجہ جی تینو کتھو کتھو ڈوڈاں وسدیا وقتا تو ہائیں تاں سجن بھی سہے ہن تیرے سائے تھلے رائی دی زندگی دے نیب چون دہاڑے گئے ہن میکن صاحب ہمارے تے تو رسیوں تاں وقت سکھن دی جاتے دکھاں آن کے گھر گھات لے ہن میرے ہاتھا جو بھی بندے نہیں لیندے جیڑے کال تائیں چم دے رہے ہیں بہت مہربانی جناب ملک محمود صاحب بھائی ساڑے لے گئے شوق بے لپیاں دے اسی ہو سنگتاں تو پور گئے ساڑے لے گئے شوق بے لپیاں دے اسی ہو سنگتاں تو پور گئے زندگی دے ساز سریلے نو کار انج لگ دے بے سور گئے تے اس لائی لگ راہی دنیا تو لاج پال جدو کے ٹور گئے تکے جھال جھال ساڑے برف دے وانگوں بہت کھر دیاں کھر گئے بشری ملا بہت مہربانی منہ کڈی ہوئی گال تے پارا دئیے گال کار کے مول نہ ہٹیے منہ کڈی ہوئی گال تے پارا دئیے گال کر کے مول نہ ہٹیے جیڈی اوکھی پئی گزران ہووے ڈانگ مرداں وانگ چکٹیے تے گلائیں اپنیاں آپ مکا لویے کسے بشر تے رائی نہ سٹیے ہتھی لائے ہوئے پیار پریت دے بوٹے مار ونجیے قطن نہ پٹیے آخری شیرے ملک تیر محمود امان صاحب بھائی سیرہ تائر امان مبارک ہووی نالے آج دی رات مبارک سیرہ تائر امان مبارک ہووی نالے آج دی رات مبارک نالے سارے سنگیاں بیلیاں دی ہووی آج ملاقات مبارک تے جیڑی وستی پئیے خوشیاں دی ہووی اے برسات مبارک نواں سال نویلی زندگی دی ہووی رائی سوغات مبارک بہت مہربانی بہت شکریہ